امام المشارق والمغارب بس اللہ الغالب غالب علی کل غالب قائد الغر المحجلین والمعمین صلوات پڑھو سیدنا محمد اما بعد فقد قال جل جلالہ فی القرآن بسم اللہ الرحمن الرحیم وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ لکھ دی صلوات پڑھو چار پاک نام میں میرے بھائیوں میں تمہید خطبے وچ سورہ دہر دے لفظ پڑھے حل اتی علی الانسان حین من الدہر اس دا نزول اس وقت ہویا جدا حسنین شریفین بیمار آئے پاک بی بی رسول بابے دی خدمت وچ عرض کی تھی رسول بابا دعا فرماؤ میرے بچے شفا یاب ہو جائیں رسالت میں آپ سلام نے ارشاد فرمایا میرے جگر دا ٹکڑا تساں 3 روزے منت رکھو اللہ نال تحیہ کرو میں محمد ذمہ وار ہاں اللہ تیرے بچوں کو شفا چاہے مومنہ رسول سلام دے فرمان دے مطابق 3 روزے پاک بی بی منت رکھے میرا اللہ میرے بچوں کو شفا چاہے میں تیری بانی بطول تیری جناب 3 روزے منتی رکھ دیتا رسول سلام دا فرمان سن کے حسن تے حسین دے بابے شیر خدا نے بھی 3 روزے منت رکھے اپنے سائیاں کو دیکھ کے سائیاں دی بانی سین فضا نے بھی 3 روزے منت رکھے مومنہ قرآن کریم دا ذکر شہزادے شفا یاب ہو گئے وعدے دے پورا کرن واسطے پہلا روزہ سیدہ رکھیا جنا غروب آفتاب ہویا نہیں لکھا روزے دا وقت قریب آیا ارادہ کیتا روزہ افطار کرائیں اچانک دروازے تو آواز آئی یا اہل بیت نبوہ انا مسکین اے اہل بیت نبی دے میں ایک مسکین ہاں چنانچہ سارے روزہ داراں نے مسکین کو روٹیاں دے چھوڑیاں آپ نمک نال روزہ افطار کیتا دوجے دی پھر بھوک دا روزہ وقت دہاڑ گزری نہیں لکھا ارادہ کیتا روزہ افطار کرائیں اچانک وقت دروازے تو آواز آئی یا اہل بیت نبوہ انا یتیم میں ایک یتیم ہاں پھر روزہ داراں یتیم کو روٹیاں دے چھوڑیاں آپ نمک نال روزہ افطار کیتا تیسرے دن پھر بھوک دا روزہ جنہ تیسرے دن افطاری دا وقت قریب آیا اچانک دروازے تو آواز آئی یا اہل بیت نبوہ انا اسیر قیدیاں مومنہ قیدی دے لفظ شیر خدا دے دل سے کچھ ایسا اثر کیتا جو آپ ابالے قدم چاہ کے دروازے تو ٹرے کچھ اس انداز نال شیر خدا ٹرے جو پچھوں بی بی کو پوچھنا پا گیا یا علی آج ابالا دروازے تو کیوں ٹریا ہوئے شیر خدا قدم روک کے فرمانے نبی دے جگر دا ٹکڑا دروازے تو ایسی صدا یہ میرا دل ہل گیا
مشکل کشا فرمنن میں اس خیرات قیدی کو دے کے توڑنا چاہنا یہ دور رنگ ونجے جو کتائیں قیدی دا لفظ میریا تھیاں نہ سن گن سیدہ مومنہ میں سادات دا جدا وستے ہن متینے اپنے گھر وچ امن دا ویلا پیا پڑھدا تے تواڈیاں کوکا نکل گئی ہیں تواڈیاں اکھیاں چوں ہنجواں واون لگ پئیں تساں روون لگ پئے ہو میں سادات دا امن دا ویلا پیا پڑھدا جنا سید گھر وچ وستے جو چھلا قیدی دا لفظ سن کے پچا نہ سکدے کہ تساں بے ساختہ روون لگ پئے ہو اللہ دی قدرت ہے مومن دی اکھ جتنے تک امام حسین کو راج کے نہ روے ہاں نہیں کرتا تسا رومن تے جڑ گئے ہو تہاڈی محبت دیکھ کے فاضل پوریاں ہو ایک بند پڑیاں ہو سید دی دعا ہے جڑے رات کو نیندر آرام چھوڑ کے بطول دے بچڑے کو رومن آئے ہو دستے رہو تہاڈی محبت دیکھ کے بند پڑدا جتھا جتھے بیٹھے ہو یا کھڑے ہو میرے بھراواں ہو میری بھیڑاں ہو امام حسین علیہ السلام کربلا وچوں اخوا بھیجے جڈا ٹھڈا پانی پیوائے تو میری ترے یاد کرے یاد ہی وے تو سنیا پیر دا سید کربلا وچوں اخوا بھیجے جڈا اپنے بچڑا کو دکھائے تو میرے علی اکبر کو یاد کرے پردہ دارا مائیاں کو خاتون دے بچڑے آنکھ بھیجے جڈا چھولیاں چبال پا باؤ تے اپنی گودیاں بستیاں دیکھو تو میری علی اصغر چند کو یاد کرے ہے جو میرا سونا بچڑا میرے بھراواں ہو میرے بھیڑاں ہو جنہاں دے بچے ہوئے میں امام حسین دی تھی دا بیمار دا ایک وین پڑھدا تہاڈی محبت دے کہ وہ وین سین دا سنو سید ذاکرہ بڑی تہذیب نال بڑی شرافت نال امام حسین دی بیمار بچی دا ایک وین پڑھنا بند سنو بھائی آزاد آ رہا ہو یزید آخری خط لکھا ہے مدینے دے گورنر دو حسین کنے یا میری بیعت منظور کروا یا ہی کنے وطن چھڑوا سید مدینے دے گورنر ولید کو فرمایا لوگ کعبے تو جھک دیں یا کعبہ لوگاں تو جھک دے ولید آدھے قبلہ لوگ کعبے تو جھک دیں سید فرمینن اساں کعبے والے ہیں میں کعبہ ہاں میں کیویں پھاسے کو فاجر دو جھکا وطن چھوڑ دے سا مومنہ سید اپنے گھر چلے آئے چل بھرا کو سڑ کے فرمایا بابے دی شکل والا مسافرہ کربلا والا دی لسٹ بنا توجہ ہے بھائی جڑے آرام دے بستر کو نیندر کو چھوڑ آئے ہو ایویں ہون پپلی تے پپلی نہ لگے میں سید دو حسین دے عشق والی تار لاؤ بند میں پڑھدا تاری محبت دے سید اپنے چل پھرا کو فرمایا غازی کربلا دے مسافراں دی فہرست لکھ جائیں جائیں کربلا حسین نال جڑ لے ناویں درج کر میں امڑی دی مزار حسن بھرا دی قبر نانے رسول دی ذری کو گل لائی آواں مگر چل ویرون دو گالی میریاں یاد رکھیں ایک تا ہر کہیں کو آگاہ کر دے یا گال چھپی نہ رہے جو وقت کوئی اعتراض دا موقع کہیں کو نہ ملے ہر کہیں کو دسا چاہت
جو حسین جیندہ وال مدینے کربلا کیوں نہیں ولنا ہر کہیں کو نسا چا جائیں گھر قربان کرنے ہومن بچے دیونے ہومن سر قربان کرنے ہومن وہ سنگت شبیر دی کربلا تو کرے سمجھ گئے ہو گال دوسری گال سید فرمیندے عباس بیمار بھتریجی دا نائی فہرست چ نہ لکھیں جو ایک بچے مجاوری نانے دی قبر واسطے ضرور رانا ہے دیوا بالن واسطے سنبھال روزہ قبرہ واسطے ایک بچے گھر رانا ہے بچہ والا حسین نانے دے روزے امڑی دی مزار حسن بھرا دی قبر دو ودا کرن واسطے ٹر پے غازی عباس مسافران دی فہرست لکھنی شروع کی ہے مکاتب دیاں کتاباں وچ آئے بزرگاں ذاکراں میر ذاکر محمود مولائی میاں بخشن فدوی جنہ ذاکری دے ایرے تے بنیاداں رکھیں جڑے ڈوڈو 2.5 300 بند دفے لکھتے ہیں مرثیے لکھتے ہیں میں محمود مولائی دا ایک بند پڑھنا پرانے مومناؤ پرانا رخت پرانی ذاکری دا ایک بند سنو غازی عباس فہرست کربلا دے مسافراں میں بیٹھا لکھدا ہے سارے اہل بیت سارے بنی ہاشم سارے حسینی خرد و کلام پیر و جوان نمبر وار نام پہ لکھے علی دا بچڑا نام کربلا دے مسافراں میں لکھدا وچ کربلا دے مسافراں میں اشتہار پہ تھیمی اینو حسین دی بیمار تھی کوئی پتہ لگ گئے جو بابا کربلا ٹریا ہوئے بڑی نحیف سے کمزور آئی بستر بیماری ٹوٹیے بڑی مشکل نال چاچی تین ٹرائیے جھولی چاہ کے ویسے ہی لاندی ماستے بہت سارے کیا دیے سونا چاچا کربلا دے مسافراں میں لسٹ بیٹھا لکھدا ہے آواز ہاں امام نے عالم غیر معلمہ نے فہرست پڑھنی شروع کی ساری لسٹاں ختم تھی گئی بیبیاں کی لسٹ مک گئی ہے اپنا نام بی بی کو درد نظر نہیں آیا ول سیدہ کی لسٹ پڑھنی شروع کی بنی ہاشم کی لسٹ مک گئی ہے اپنا نام بی بی کو درد نظر نہیں آیا اتبانیاں کی لسٹ شروع کی مسائل سویاں بانیاں وچ میرا نام میرا بانیاں کی لسٹ مک گئی ہے سین کو اپنا نام درد نظر نہیں آیا حسرت اور یاد بھی نگاہ ایک دفعہ چاچی عباس منہ نو رٹھی بئی دفعہ فرض رٹھی چڈا صابر کیوٹھی گڑی ہے بستر بیماری تلئی وال گئی نالے دراؤدے چلی آئی ہے نبی دی قبر دیا کہ چڑ پئیے نالے دی قبر کو گلا کیا دیے پیارے پت کو آنکھ میں کو کربلا نال کیتی وہ لالا لاڈی بیمار اتھا مروے سا میرا ویرو نہیں ٹریا وے اپنی گلا چھوڑی وے میرا کون علاج کرے لی لالا تیرا کیا حسین نولے سی پیارے پتر کو آنکھ میں گلال کی دی ہوئی ہے اتنا میں کچھ بھی کون ملے سی پشتاں دے رون والے امام حسین نے جدی رون والے جنہ خیال لذت چکھی ہوئی حسین دے رون دی جڑی اکھ پتا جو حسین دے رون کنو وقت لذت بئی شائز کہہ نہیں ہوئی اکھ میں سید دعوت دینا بند سن حسین دی بیمار تھی رہے
ہمیشہ سنتے رہے ہو تبل کوچ دور گئے سیدہ کی تیاری تھی گئی ہے مدینے کلو کربلا دی مہاری حضرت عباس پردے بناون والے سینی دیا دیا تسلیاں دیون والا پردہ دارا کو علی دا پتر مومن آجل مہار سکے واری چور جلا ہے نبی دے روزے دے سامنے جلے سینی دے کچاوے ہیں موری مامل جواب آئیے بابی دی شکل والا بھی رو ذرا اٹھ بڑھا چا میں نانے دا چھیکڑی سلام کر گنا اللہ جانے زینب جی دی ولے یا نہ ولے اللہ جانے میں مدینے جی دی ولے یا نہ ولے اٹھ بڑھا چا نانے دا چھیکڑی سلام کی دی ولے نائبدارا دا حکم سن کے غلام نکے مجال پھیر کرے فوراً اٹھ بلا جا چنگی طرح تھی اٹھ نائن بیٹھے وجہ سینی لے آئی عباس مہار زمین سے سٹ کے ہی خیال دے نبی دے روزے دے تر پہ ابالے قدم جا کے جو مت اندر کوئی ظاہر ہوئے مت اندر کوئی زیارتی ہوئے کوئی حاجی ہوئے کوئی زوار ہوئے ہی خیال سے جو دوارا کو باہر کٹ کھنا جو نبی دے سلام کو نانے دے سلام کو جو لوتریاں پہیاں بطول دے پاک دیا نانے دے سلام کو پہیاں میں غلام پردے دا انتظام میرے ذمہ حسین ناراض نہ تھی مومن آئی خیال تیاری جلے نبی دے روزے دے دروازے پہ آئے جس تک دروازہ بند ہے ہاتھ لائے جو دروازہ کھولا ڈر نہیں لکھا زیادہ زور لائے جو تاک کھل ونجن زور لاور دے باوجود تاک نہیں کھلے وقت کنڈا ہلائے ستک نتیس آواز کر کیا دے سوار اندرو کنڈا دے ون والا بارو نکلا کنڈا لہا جو نبی دیا دھیاں یا کھڑیاں نانے دے سلام کو نوتریاں یا کھڑیاں میں نوکرا کیڑا ویلا دیا میری سینی تکریاں کھڑیاں وہ پردے والے مومنو جواب نہیں آیا کنڈا نہیں لکھا گاڑی چھڑک رے کیا دے میں سینی دا نوکرا بطول دیا دھیاں کیڑا ویلا دیا تکریاں کھڑیاں کنڈا جلدی لہا نہیں تو میں سزا دے سا میں جلالیاں والا علی دا پترا میرا نام عباس ہے وہ مومن آجل سزا دا نام ہے تاک دے اندرو ہولے ہولے بیمارا وانگو آواز آئیے جے تو علی دا پترے دا میں سخی حسین لی دیا وہ تو جلالیاں والے دا میں بیمارا آواز جے تو علی دا پترے تو میں سخی حسین لی دیا جے تو جلالیاں والے تو میں بیمارا جے تو جلالیاں والے سزا دا کے کوا دے میں علی اکبر بھی بھیڑ تو بچیاں والے آؤ جلے علی اکبر دی بھیڑ دنا ہے غازی آواز سنان گے جو امام دی تھی کچھ جھڑک رے کھڑا دروازے رسول سے تاک کے متھا لگے گا بھی بہ گیا آواز ہائے میری قسمت حسین بھی تھی کچھ جھڑک رے کھڑا جلے ویڑا ہائے میری قسمت سین سغرا دا تاک دمرو آواز چاچا ہن روندا کیوں ہے تیرے قبضے میں فہرست مسافراں بھی آئی سارے سجدہ میں نام لکھے نہیں ایک میرا نام نہیں لکھیا کیا تھی پویا جے کر میرا نام چا لکھیا بابا تیرا لکھیا نہ والا ہوا میں کو کربلا ضرور کیتی ونیا تو بی بی آدھی قبضے وچ دے ہائیلیس مسافراں دی چنگا کیتے میرا نام نہیں لکھا بی بی آدھی ہن روندا کیوں ہے نبی دے روزے دے کجیا میرے کول بی بی آدھی مجاور میں میری مرضی کہیں کو اندر اور دے وا یاد دے وا
وہ بی آدھی ہوں چھڑکے نہ دو کربلا ٹر ونجو میں جانا چنانے دا روزہ جانے ہاتھ کیوں نے بڑے ہاتھ مار کیا کھوتے نے بھی چھوڑے تو صدقے وہ حسین دی بچری تیرے لگیاں ویلیاں جرار تو صدقے ضرور کربلا کھیتی ونیا میرا نا چنگا کی نہیں لکھا ہوں نبی دے روزے دی مجاور میں کنجا میرے کول کنڈا نہ لے لی جھنکا نہ دیو کربلا ٹر ونجو سجنو ماتم نارا زہرا دی وڈی تھی روندا جو فراق اٹھے سڈ مار کیا دی پہلی منزل تے کیوں رو لگے وہ چل بھی رون وہ بھیڑی دمان بھی رون پہلی منزل تے رون لگے آواز دوے بطول کے دھیاں دعا منگو غلام مر ونجے چھوٹی بی بی آدھی موت کے کیوں دعائیں منگن لگے راویہ دے دعا منگو میں مر ونجا حسین دی دھی کو چھڑک رے کھڑا امام دی دھی کو چھڑک رے کھڑا بی بی سن کے اشارہ دے کیا دی والا مہار چھک